میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے پھنے خان۔ اس داستان دی فرمائش کردے نیں موتا سنگھ سرائے پنجابی ستھ یو کے، کلوندر سنگھ سرائے پنجابی ستھ لانبڑہ توں بھین بلجندر کور تے ڈاکٹر نرمل سنگھ، ہرپریت گل، جسونت سنگھ، برنالے توں منوہر لال، اگور توں بھین ہرمیت میت جیت، یامونا نگر ہریانہ انڈیا توں اشوانی چودھری، کینیڈا توں سردار تارا سنگھ ڈھلوں، ٹاؤن شپ لاہور توں نعمان گوندل، چونیاں توں بلال مجید، سردار اسامہ حسن، چک نمبر 336 مروٹ توں اکبر علی، کوٹ غلام محمد جیکب آباد سندھ توں شیراز علی جٹ، ماجد علی جٹ تے لالا طفیل، سرگودھے توں رانا ایوب، جوئیہ اوتار توں اکبر جوئیہ، فیصل آباد توں رانا احمد، محمد شہزاد تے علی مرتضیٰ، محلہ غریب آباد توں میاں عبدالستار، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، رسول پور جٹاں توں میر احمد جٹ، بہاول نگر توں محمد طارق، عابد علی تے ساجد علی، وہاڑی توں چودھری فیاض راجپوت، کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، 83 پلی پنڈ دواکھڑی توں بابا منیر احمد شیخ۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ اکبر بادشاہ دے زمانے وچ کسے پنڈ وچ اک شخص رہندا سی، جیہدی شکل کوئی ایڈی سوہنی نہیں سی، رنگ وی کالا سی۔ ایسے وجہ توں سارے پنڈ والے اوہنوں منحوس کہندے سن۔ اک واری اکبر بادشاہ دا سالا پھنے خاں اپنے دو سپاہیاں دے نال اس پنڈ وچوں لنگھ رہیا سی تے اوہنے ویکھیا وی پنڈ دے لوک گلیاں وچ دوڑے پھردے نیں۔ پھنے خاں نے پچھیا، ایہہ لوک بھج کیوں رہے نیں؟ تے کسے نے دسیا، ایتھے اک منحوس شخص رہندا اے، اوہ جیہدے متھے لگ جاوے، اوہدا نقصان ہو جاندا اے۔ اوہ ایدھر آ رہیا اے، ایسے توں سارے اوہدے توں لکن واسطے بھج رہے نیں۔ پھنے خاں کہن لگا، ایہہ سب بکواس اے، کوئی بندہ منحوس نہیں ہوندا۔ اوہ گھوڑے توں اتریا تے کہن لگا، کدھر اے اوہ شخص؟ میں اوہنوں ویکھنا واں، ویکھاں گا میرا کی نقصان ہو جاندا اے۔ سپاہی کہن لگے، راجہ جی، تسیں اوہنوں نہ ویکھو، تہاڈا وی نقصان ہو جاوے گا۔ پھنے خاں کہن لگا، ہو لین دیو جیہڑا نقصان ہوندا اے۔ پھنے خاں اوہنوں ملیا تے اوہ کہن لگا، راجہ جی، میں منحوس نہیں، ایہہ لوک میری شکل ویکھ کے کیوں ڈردے نیں؟ پھنے خاں کہن لگا، بے شک کوئی بندہ منحوس نہیں ہوندا، ایہہ لوک وہم دا شکار نیں۔ اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ پھنے خاں اک پنڈ وچ آیا، بھجے جاندے لوک۔ پچھن لگا اک بندے نوں وچ بازار دے روک، او وچ بازار دے روک۔ کی ہویا، کیوں بھجے جاندے، کی بلا اے پے گئی؟ ویہندیاں ویہندیاں وچ بازارے کوئی خلقت نہ رہ گئی، او کوئی خلقت نہ رہ گئی۔ آکھن لگا اوہ بندہ جی، ایتھے بندہ کالا۔ کہندے سارے لوکی اوہنوں شکل منحوسوں والا، شکل منحوسوں والا۔ لکدے پھردے اوہدے ڈر توں متھے لگ نہ جاوے۔ اوتھوں لوکی نس بھج جاندے جیہڑے راہ اوہ آوے، جیہڑے راہ اوہ آوے۔ پھنے خاں جی آکھن لگا، میرے متھے لاؤ، ویکھاں میں تے کی ہوندا اے، اوتھے لے کے جاؤ، اوتھے لے کے جاؤ۔ متھے لگا اوہ بندے دے، دتا اوس دلاسا۔ ٹریا پھنے خاں جی اوتھوں، کھلیا فیر خلاصہ، او کھلیا فیر خلاصہ۔ سوہنی اک مٹیار جی ویکھی، خوش بڑا جی ہویا۔ اوہنوں ویہندا ٹریا جاندا، اگے آ گیا ٹویا، او اگے آ گیا ٹویا۔ ڈگا اوہدے وچ تے اوہدے سارے کپڑے لبڑے۔ پھڑ کے کٹیا منحوس سپاہیاں، انج اوہدے نال نبڑے، او انج اوہدے نال نبڑے۔ کڈھیا اوہنوں ٹوئے دے وچوں، لے گئے وچ دربارے۔ دسیا اوہناں اکبر تائیں اوس منحوس دے بارے، جی اوس منحوس دے بارے۔ سب وزیر جی آکھن لگے، ایہہ تے قدرتی ہویا۔ پھنے خاں تے ویکھیا ناہیں ایہدے اگے ٹویا، جی ایہدے اگے ٹویا۔ میرے سجنو، پھنے خاں کہن لگا، نہیں، اوہ بندہ واقعی منحوس اے، جیہڑا اوہدے متھے لگ جاندا اے، اوہدا نقصان ہو جاندا اے۔ میں وی اوہدے متھے لگا تے ٹوئے وچ ڈگ پیا تے میری ساری شاہی پوشاک خراب ہو گئی۔ اکبر بادشاہ کہن لگا، میں وی ایہہ گل نہیں مندا بھئی بندہ منحوس ہوندا اے۔ تسیں کل صبح اوہنوں لیا کے میری خوابگاہ دے اگے کھلار دینا۔ سب توں پہلوں میں اوہدے ہی متھے لگاں گا تے فیر ویکھاں گا میرا برا کی ہوندا اے۔ اوہناں نے بندہ لیا کے بادشاہ دی خوابگاہ اگے کھڑا کر دتا۔ جدوں بادشاہ سویرے اٹھیا تے پہلوں اوہدے متھے ہی لگا۔ اس توں اگے کی ہویا، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ لیا کے اوہناں کھڑا چا کیتا شاہ دے بوہے اگے۔ چنگا نہیں ایہہ کیتا شاہ نے، سارے آکھن لگے، او سارے آکھن لگے۔ اٹھیا اکبر صبح سویرے، متھے اوہدے لگا۔ اوس غریب نے پایا ہویا پاٹا گل وچ جھگا، او پاٹا گل وچ جھگا۔ دیکھ کے اکبر آکھن لگا، جا توں اپنے گھر نوں، کوئی کوے منحوس نہ تینوں، لاہ دے اپنا ڈر توں، لاہ دے اپنا ڈر توں۔ کر سلام اوہ اکبر تائیں اپنے گھر نوں جاندا۔ شاہی لباس جی پا کے اکبر اپنی جتی پاندا، اپنی جتی پاندا۔ جتی وچوں ٹھونواں لڑیا، اکبر جی کرلایا۔ نوکراں بھج حکیم نوں آہندا، اوہنے دارو پایا جی، اوہنے دارو پایا۔ اکبر وی جی آکھن لگا، ایہہ تے او منحوس، اوس دوائی اکبر دا جی زہر لیا سی چوس، او زہر لیا سی چوس۔ اکبر وچ دربار دے آیا، کہندا پھڑ لیاؤ اوہنوں تے میں پھانسی لاواں، میرے پیش کراؤ، میرے پیش کراؤ۔ آندا وے دربار دے اوہنوں، آکھن لگے اوہنوں، اکبر دے توں متھے لگ جا، کیا کیہنے سی تینوں، او کیا کیہنے سی تینوں۔ میرے سجنو، جدوں دربار وچ اوہنوں پیش کیتا گیا، اوہدے تے مقدمہ چلایا گیا۔ ملاں دو پیازہ کہن لگا، بادشاہ سلامت، ایہہ واقعی منحوس اے۔ ایہہ نظارہ تسیں اپنیاں اکھاں نال خود وی ویکھ چکے او تے ایہدی منحوسی دے باعث جناب دے پیر تے ٹھونہاں وی وڈھ گیا اے۔ ایہدی سزا ایہہ وے، ایہنوں پھانسی لا دتا جاوے۔ اکبر بادشاہ کہن لگا، نہیں، قتل دا بدلہ قتل ہوندا اے۔ ایہنے کوئی قتل نہیں کیتا، خلقِ خدا نوں پریشانی اے، ایہنوں ساری عمر واسطے قید کر دیو۔ اکبر دے اس حکم تے بیربل کہن لگا، بادشاہ سلامت، ایہہ گل ٹھیک اے بھئی تسیں ایہدا منہ ویکھیا تے تہانوں بچھو لڑ گیا۔ اس توں اگے دی داستان گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ ملاں دو پیازہ آکھے پھانسی ایہنوں لاؤ، روز روز دا جھگڑا اکبر ایہدا اج مکاؤ، ایہدا اج مکاؤ۔ اکبر کہندا قید کرو جی ایہنوں عمراں ساری، اس بندے نے رو کے شاہ دے اگے عرض گزاری، اگے عرض گزاری۔ بھکھے مر جان بچے میرے، کون اوہناں دا وارث؟ اگے ساڈی کلی ٹھٹھی، اتوں آ گئی بارش، اتوں آ گئی بارش۔ رحم کرو تسیں میرے اتے، چھڈ دیو جی مینوں۔ اکبر کہندا پھانسی نئیں لاؤندا، قید کریساں تینوں، قید کریساں تینوں۔ بیربل جی آکھن لگا، گل تہاڈی سچی، مر جاوے گی بھکھی ایہدی اکو اک بچی، او اکو اک بچی۔ ایہہ تے سچ اے چہرہ ایہدا فجرے تساں ڈٹھا، بچھو لڑیا زہر جی چڑھیا، جیہڑا نئیں سی مٹھا، او جیہڑا نئیں سی مٹھا۔ اک بندہ منحوس جی ایتھے جیہڑا رتبے والا، نہ تے اوہدی شکل اے بھیڑی، نہ اوہ رنگ دا کالا، نہ اوہ رنگ دا کالا۔ اوہنوں وی تے پھانسی لاؤ، کرو انصاف جی پورا۔ کلے نوں جے پھانسی لاؤ، ہوسی عدل ادھورا، ہوسی عدل ادھورا۔ میرے سجنو، بیربل دی گل سن کے اکبر بادشاہ کہن لگا، اوہ کیہڑا شخص اے جیہڑا ایہدے توں وڈا منحوس اے؟ اوہنوں وی لیاؤ، اوہنوں وی ایہدے نال ای سزا دیاں گا۔ بیربل کہن لگا، بادشاہ سلامت، اوہ شخص بڑا طاقتور اے، اوہدے تے کوئی انگلی نئیں چک سکدا۔ اکبر بادشاہ کہن لگا، کی مطلب؟ کیہڑا ایڈا طاقتور اے؟ ساڈے انصاف دے سامنے سب برابر نیں، بھاویں کوئی تکڑا اے تے بھاویں کوئی ماڑا اے۔ بیربل اوتھے کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے۔ ایہدی شکل تساں جی ویکھی، بچھو ڈنگیا پیر۔ ایہہ تے چنگا نئیں سی ہویا، ہویا سی ایہہ قہر، ہویا سی ایہہ قہر۔ ایہنوں قید عمر دی ہوئی، ایہنے کنوں تکیا۔ سن کے گل جی اکبر اوتھے اچی اچی ہسیا، اچی اچی ہسیا۔ آکھن لگا، ہور تے کوئی نہ میں ساں متھے لگا، ایہدا مطلب ایہدے نالوں میں منحوس آں وڈا، میں منحوس آں وڈا۔ بیربل جی آکھن لگا، اسیں تے کہہ نئیں سکدے، وہم پرستی ہر تھاں ہوندی، جھوٹ نیں لوکی بکدے، او جھوٹ نیں لوکی بکدے۔ کوئی بندہ منحوس نئیں ہوندا، نہ تسیں نہ ایہہ۔ ایویں لوکی پاندے پھردے ایہدے سر وچ کھیہہ، او ایہدے سر وچ کھیہہ۔ معاف کرو تسیں ایہنوں، شودا بچیاں دے وچ جاوے۔ شاہی حکم سناؤ سب نوں، کوئی الزام نہ لاوے، او کوئی الزام نہ لاوے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ اللہ دے بنائے انسان نیں۔ ساریاں شکلاں رب نوں پیاریاں نیں۔ کوئی منحوس نئیں ہوندا۔ اکثر لوک وہم پرستی دا شکار ہو جاندے نیں۔ جے کسے نال کوئی حادثہ پیش آ جاندا اے یا کوئی نقصان ہو جاندا اے تے لوک کہندے نیں، پتہ نئیں سویرے سویرے کیہڑے منحوس دی شکل ویکھی سی۔ جو کسے نال ہوندا اے، اوہ اوہدے عملاں دا نتیجہ ہوندا اے تے یا فیر اوہدے مقدر وچ لکھیا ہوندا اے۔ کوئی کسے نوں منحوس نئیں کہہ سکدا، کیونکہ رب دیاں بنائیاں ہوئیاں شکلاں سب پیاریاں شکلاں نیں۔ رب نوں ایہہ پیاریاں نیں۔ اوس خالقِ کائنات دی خلق کیتی کوئی وی شے ماڑی نئیں، اک توں اک ودھ سوہنی تے اک توں اک ودھ چنگی اے۔ میرے سجنو، سانوں وہم دا شکار نئیں ہونا چاہیدا۔ جو ہوندا اے، رب ولوں ای ہوندا اے تے جو ہوندا اے، اوہ چنگا ای ہوندا اے۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔